کیا حال ہے دوستو؟ میں اپنا تہاڈا حسن جانی، اج یوٹیوب چینل ٹپی جھنگ توں حاضر ہوئے ہاں۔ جناب، اج اسیں آئے ہوئے ہاں سرگودھے۔ سرگودھے وچ اک پارک ہے، ایہدے وچ اسیں آئے ودے ہاں۔ اتھے اسیں چند لوگاں توں سوال پچھنا، انہاں دے کول بجھیندا ہے کہ نہیں۔ آ چلیے انہاں چند دوستاں دے، تسیں میرے نال رہو۔ ایس بھائی کول سوال کردے ہاں اسیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ جناب، کی حال ہے تہاڈا؟ اللہ دا کرم جناب، ٹھیک ٹھاک۔ کی کاروبار کردے ہو؟ بھائی، کپڑے دی دکان تے میں کم کرنا جی۔ ٹھیک ہو گیا۔ تہاڈے اک سوال پاونا، تسیں بجھ لیسو؟ جی ہاں۔ تے اک درخت ہے۔ جی۔ درخت اُتے بیٹھا کبوتر۔ صحیح۔ تے کبوتر نوں اتھوں گلیل نال ماریا۔ اچھا۔ کبوتر مر گیا۔ صحیح ہو گیا۔ اوہ ہیٹھاں ڈھے گیا۔ صحیح۔ اوہدے پیٹ وچ انڈا ہوندا ہے۔ کیا اوہ انڈا حلال ہے کہ حرام ہے؟ کوئی نہیں پتا؟ نہیں۔ دوستو، انہیں نہیں پتا۔ آئیے، کسی اور دوست بیٹھا، اس سے پوچھتے ہیں، اس کو پتا بھی ہے کہ نہیں۔ السلام علیکم۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جناب، کیا نام ہے تمہارا؟ خرم شہزاد۔ اسیں تہاڈے کول اک سوال پچھنا، کیا تسیں اوہدا جواب دے دیسو؟ درخت تے اتھے اک سامنے۔ ہاں جی۔ تے اوہدے اُتے بیٹھا کبوتر۔ اچھا۔ تے اتھوں گلیل نال ماریا۔ کبوتر مر گیا، تھلے ڈھے گیا۔ اوہدے پیٹ وچ ہوندا انڈا۔ اچھا۔ کیا اوہ حلال ہے کہ حرام ہے؟ پتہ نہیں۔ پتہ نہیں؟ انہیں بھی نہیں پتا۔ دوستو، ایک اور بیٹھا ہے، اس سے پوچھتے ہیں کیا انہیں سوال کا پتہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، کیا نام ہے تمہارا؟ میرا نام مزمل عباس ہے۔ کیا کام کرتے ہیں؟ میں یہ ہوٹل پہ کام کرتا ہوں۔ اچھا، تہاڈے کول اک سوال پچھنا ہے، اسیں آئے جھنگ چ۔ حکم کرو جی، حکم۔ تے تسیں اس سوال دا جواب دینا۔ جی۔ اتھے اک سامنے سمجھو درخت ہے۔ ہاں جی۔ درخت دے اُتے بیٹھا کبوتر۔ جی جی۔ تے کبوتر نوں اتھوں گلیل نال ماریا۔ ہاں جی، ہاں جی۔ کبوتر مر گیا۔ جی جی۔ تے اوہدے پیٹ وچ ہوندا ہے انڈا۔ جی جی۔ کیا اوہ حلال ہے، حرام ہے؟ بھائی حسن۔ جی۔ کبوتر تے ہے حلال۔ ہاں۔ انڈے دا نہیں پتہ لگدا۔ انڈے دا نہیں پتہ۔ کبوتر تے حلال۔ کبوتر حلال ہے۔ چلو، انڈے دا نہیں پتہ لگدا پیا۔ جی۔ دوستو، انہیں بھی نہیں پتا۔ آئیے، کسی اور، ایک فون والے آدمی سے پوچھتے ہیں۔ السلام علیکم۔ فون تے ہر ٹائم لگا رہنا۔ اسیں آئے جھنگ۔ میرے فوٹو چون لگی ہوئی یار۔ تیری ہے؟ میں آکھیا پتہ نہیں کیہدی فوٹو ہے۔ اس میں تو کالا لگدا پیا تے موبائل چٹا لگدا پیا۔ نیٹ دا فرق ہے۔ تے اسیں آئے جھنگ چوں، تے تہاڈے شہر سرگودھے چ۔ اسیں تیرے کول اک سوال پچھنا۔ سامنے اک درخت ہے، اوہدے اُتے بیٹھا کبوتر، کبوتر نے اتھوں گلیل نال ماریا، کبوتر مر گیا، تھلے ڈھے گیا، اوہدے پیٹ وچ ہوندا انڈا۔ کیا اوہ انڈا حلال ہے کہ حرام ہے؟ کوئی نہیں پتا؟ انہیں بھی نہیں پتا۔ ایک اور شخص ہے، اس سے پوچھتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ٹھیک، کیا حال تہاڈا؟ شکر ہے جی اللہ کا۔ اسیں آئے جھنگ چوں، تہاڈے شہر سرگودھے۔ ماشاءاللہ۔ تے تہاڈے کول اک سوال پچھنا چاہنے آں۔ پچھو جی، پچھو۔ سامنے اک درخت ہے، اوہدے اُتے بیٹھا ہے کبوتر۔ اچھا۔ کبوتر نوں اتھوں گلیل نال ماریا، کبوتر مر گیا۔ اچھا جی۔ اوہ تھلے ڈھٹھا ہے، اوہدے پیٹ وچ ہوندا انڈا۔ کیا اوہ انڈا حلال ہے کہ حرام ہے؟ اچھا، 2 منٹ سوچن دیو جی۔ سوچن the time تے سال لینا۔ مطلب ہک کبوتر بیٹھا جی، اون تسی اتھوں گلیل ہی وٹا ماریا ہے۔ وٹا ماریا پا کے گلیل وچ۔ ٹھیک ہے۔ او کبوتر ڈھٹھا تے مر گیا ہے۔ ہاں۔ اوہدے پیٹ وچ آئی انڈا۔ انڈا۔ میں اے دسنا بھئی او حلال ہے یا حرام ہے؟ ہاں، او انڈا دسنا حلال ہے کہ حرام ہے۔ سوال تاں بہت مشکل ہے، لیکن تسی بندیاں نوں بے وقوف بنائی ودے ہو جی۔ جی۔ بھائی، کبوتر دے پیٹ وچ تاں انڈا ہوندا ہی کوئی نہیں، او تاں کبوتری دے پیٹ وچ ہوندا۔ جی بھائی جناب، بہت سوال کا جواب اس بھائی کو پتا تھا، اس نے بہت صحیح جواب دیا ہے۔ جناب، کیا حال ہے دوستو؟ جناب، میں تہاڈا اپنا حسن جانی۔ جناب، ٹی پی جھنگ دی طرف اسیں حاضر ہوئے ہاں۔ جناب، اے ساڈے کچھ دوست ہن، ساڈے نال کم شم کر رہے ہن۔ تے تسی ساڈا یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، تے ساڈے ہر آنے والی نئی ویڈیو کو ضرور دیکھیں۔ انشاءاللہ بہت اچھی ویڈیو لے کر آئیں گے انشاءاللہ۔ یہ بہت اچھا شہر ہے، بہت ہی اچھے شہر ہیں جناب۔ انہیں آپ دیکھیں گے اس یوٹیوب چینل پر۔ آپ اس کو سبسکرائب کریں، لائک کریں اور آگے شیئر کریں دوستوں کو۔ انشاءاللہ ہم آپ کے ساتھ رہیں گے اس چینل پر، آپ کو دکھاتے رہیں گے نئی نئی اچھی اچھی ویڈیو اور VIP story آپ کو دیکھنے کو ملیں گی اس یوٹیوب چینل پر۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔